صحیح مسلم دے اندر اور سنن ابو داؤد دے اندر یہ روایت موجود ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اس حدیث پاک کو روایت فرمانے توجہ ہے. حضرت ابو ہریرہ اس حدیث مبارکہ نو روایت فرمانے کہ اللہ تعالیٰ دے محبوب نے ارشاد فرمایا کہ جس وقت تسی سر سبز علاقہ دے وچوں گزرو، ٹھیک ہے جی، یعنی جس وقت تسی اپنے جانوراں دے تے سفر کر رہے ہو، ایک جگہ تو دوسری جگہ تے جا رہے ہو، کیونکہ وہ جڑا وقت آئی اس ٹائم سفر جانوراں تے کیتا ویندا آئی، ٹھیک ہے جی، گھوڑاں تے اٹھاں تے اس تو بعد جناب گداں تے مختلف قسم دے جانور سفر وچ استعمال ہونے آن. کچھ لوگ پیدل سفر کرنے آن. حضور نے ارشاد فرمایا جس وقت تسی دوران سفر تسی سفر کر رہے ہو، ایک جگہ تو دوسری جگہ تے جا رہے ہو، دوران سفر تساں جس وقت سر سبز علاقہ جو گزرو، ایسے علاقہ جو گزرو جتھے ہریالی ہوئے، جتھے سبز ہوئے، جتھے جانوراں دی خوراک ہوئے. حضور نے ارشاد فرمایا اس علاقے دے وچ جانوراں دا حق ادا کرو، اس علاقے دے وچ جانوراں دا حق ادا کرو. اتھے ٹھہر جاؤ، اتھے رک جاؤ، اپنے جانوراں نو کچھ دیر واسطے چرن واسطے چھوڑ دیو، اپنے جانوراں نو کچھ دیر واسطے گھاس وغیرہ اور پانی کھانے پینے واسطے چھوڑ دیو، انہاں تھوڑی ریلیکسیشن دیو، انہاں تھوڑی فریشمنٹ دیو، انہاں تھوڑا رست دیو، انہاں تھوڑا سکون دیو. کیونکہ جڑے اے جانور ہیں انہاں دے معاملے دے وچ بھی اللہ تعالیٰ بندے دے اوتے بڑی رحمت فرماندا ہے، ٹھیک ہے جی. حضور نے ارشاد فرمایا جس وقت سبز علاقوں جو گزرو تا جانوراں نو کچھ دیر واسطے چھوڑ دیو اور جانوراں دا حق ادا کرو. مزید ارشاد فرمایا اسی حدیث طیبہ دے وچ کہ جس وقت تسی خشک زمینوں چو گزرو، جس وقت تسی قحط والیاں زمینوں چو گزرو، جس وقت تسی ویران زمینوں چو گزرو جتھے گھاس موجود کوئی نہیں، جتھے ہریالی موجود کوئی نہیں، جتھے سبزہ موجود کوئی نہیں، جتھے پانی موجود کوئی نہیں، حضور نے ارشاد فرمایا کہ اس جگہ تو بڑی تیزی دے نال سفر کر کے گزر جاؤ، اس جگہ تو بڑی تیزی دے نال سفر کر کے گزر جاؤ. یعنی اتھے رکو نہیں، اتھے ٹھہرو نہیں، اتھے وقت ضائع نہ کرو، اتھے تساں اپنے سکون واسطے روک نہ جاؤ، کیونکہ جیڑے تمہارے جانور ہیں انہوں نے اتھے گھاس نہیں مل رہی، جیڑے تمہارے جانور ہیں انہوں نے اتھے پانی نہیں مل رہا، جیڑے تمہارے جانور ہیں انہوں نے اتھے سکون نہیں مل رہا. جس وقت تسی تیزی دے نال گزر جاسو، اس قحط والی زمین نو چھوڑ دے سو، اس خشک زمین نو چھوڑ دے سو، اس جناب والا جیڑی بنجر زمین ہے اس نو چھوڑ دے سو اور جلدی دے نال اگے نکل بیسو، تا جلد از جلد اے جانور سبزی والی زمین وچ پہنچ ویسن، شادابی والی زمین وچ پہنچ ویسن، ہریالی والی زمین وچ پہنچ ویسن. اے جانور خوش ہو ویسن. جس وقت جانور خوش ہو ویسن تمہاری اتنے اللہ تعالیٰ دی رضا نازل ہو سی، تمہاری اتنے اللہ تعالیٰ دی رحمت نازل ہو سی، تمہاری اتنے برکت نازل ہو سی. جانوراں نال محبت کرن دی وجہ تو اللہ تعالیٰ ہو سکتا ہے تمہاری بخشش اور مغفرت فرما دے.